حضرات آؤ نا بابا جی کی فرماندے نے دنیا نہ بندی بندے دی اے بندہ ہی جانی دنیا دا گھر لوگ بنائی پھر دے نے اے اڈا ہی فانی دنیا دا کل وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھے نے گل ہتھوں پائی ایک دوجے نوں میں دونوں پھڑ دے ویکھے نے گل ہتھوں پائی ایک دوجے نوں میں دونوں پھڑ دے ویکھے نے ایک آکھے اٹوئے ٹپے تیرے نے او پدر درجی میری ہے تے دوجا آکھے اے پدر درجی میری ہے او ٹوئے ٹپے تیرے نے او دھرتی نے آکھیا زمین نے آکھیا مٹی نے آکھیا سن فقیر میاں اے دوویں ہی وچ گنیرے نے او نہ میں ایدیاں نہ میں ایدیاں اے دوویں ہی بندے میرے نے حضرات دنیا دا سامان کرنے والوں آخرت دا سامان کرو آخرت دے بارے محنت کرو کوشش کرو اور اللہ دے گھراں دے اندر تشریف لے جاؤ گھر اللہ دے بھر جانے چاہیے نے تواڈے دلاں دے اندر آخرت دا فکر ہونا چاہیے کہ کل قیامت والے دن میں اللہ دے سامنے پیش ہونا ہے اور حضرات اسی طرح ہر انسان نوں پروٹوکول اس طرح دا ملتا ہوئے گا کہ ہر بندہ مٹی پان دے اندر جلدی کرے گا اور ہر بندہ یہی کہے گا کہ یار اینو جلدی دفناؤ اینی میت دے اندر بدبو آئے گی اتنی دیر گزرن تو بعد اور شریعت اب یہی کہنا ہے کہ میت نو جلدی تدفین کرو پھر کیڑی گل دے فخر کیڑیاں گلاں دے غرور کیڑیاں گلاں دے تکبر کیڑیاں جائیداداں دا مان کتھے گئیاں دولتاں کتھے گئیاں جائیداداں مولانا بڑے پیارے انداز دے اندر اس بات دی ترجمانی کردے نے مولانا فرماندے نے او پھر کے دے کے غسل گل وچ کفنی چپائیا پھر دے کے غسل گل وچ کفنی چپائیا لے ویرا تیری اے وہی کمائیا لے ویرا تیری اے وہی کمائیا پھر دے کے غسل گل وچ توجہ فرمانا پھر دے کے غسل گل وچ کفنی چپائیا لے ویرا تیری اے کمائیا چھوڑ کے چلے تینوں پہنا تے پائیا کسے بھی ساتھ کیتا نہیں کسے بھی ساتھ کیتا نہیں پھر آکھن زیارت کر لو آخری بار جے پھر آکھن زیارت کر لو آخری بار جے ویر نہ کریو اس دی دیر نہ کریو اس دی حضرات ہس بندے دی زبان دیتے ہی ہوندا ہے کہ آخری بار زیارت کر لین دو اور دیر نہ کرو دی قبر اتارن دے اندر قبر تیار پئی جلدی کرو حضرات پھر آکھن زیارت کر لو آخری بار جے دیر نہ کریو دی قبر تیار جے آئے نہیں ویکھن اس نوں دوست تیار نے ویکھن پیارے پیارے تائیں حضرات کچھ لوگ میت پئی ہوندی ہے تے انہاں دی ماں رو رہی ہوندی ہے بیوی کلول کر رہی ہوندی ہے بیوی نڈالے حضرات اور دم رو رہیاں نے بہناں دیاں اکھاں چوں اترو آ رہے مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی بیوی بیچاری ڈاڈے دکھڑے اٹھاوے گی مارک تتوج بال ورتاوے گی یا کرے گی نکاح اور سائیں کسے بھی نہیں ساتھ دینا ادائیں اٹھ گیا توتا سی جیڑا بولیاں سی پاوندا اٹھ گیا سی توتا جیڑا بولیاں سی پاوندا
ਗਿਆ ਪਿੰਜਰਾ ਖਾਲੀ, ਡਰ ਗਿਆ ਨਹੀਂ ਆਮਦਾ, ਰਹਿ ਗਿਆ ਪਿੰਜਰਾ ਖਾਲੀ, ਡਰ ਗਿਆ ਨਹੀਂ ਆਮਦਾ। ਸਕਿਆਂ ਤੋਂ ਸਕਾ ਕੋਈ ਹੱਥ ਨਹੀਂ ਲਾਉਂਦਾ, ਟੁੱਟ ਗਏ ਨੇ ਰਿਸ਼ਤੇ ਦੂਰ ਜਾਈਏ।